الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عن جابر بن عبد الله رضي الله تعالى عنهما يقول سمعت النبي صلى الله عليه وآله وسلم يقول لا تمس النار مسلما رآني أو رأى من رآني أو كما قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود شریف پڑھیے سارے حضرات. الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک وصحابک یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلا آلک وصحابک یا نعمت اللہ. الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلا آلک وصحابک یا نعمت اللہ. کوئی زبان خاموش نہ رہے، مل کے سارے حضرات پڑھیے. الصلاة والسلام علیک یا نبی اللہ، الصلاة والسلام علیک یا رحمت للعالمین وعلا آلک وصحابک یا شفیع المذنبین. الصلاة والسلام علیک یا رحمت للعالمین وعلا آلک وصحابک یا شفیع المذنبین. جدو بھی کیا جائے نا درود پاک پڑھو، ادو شرمایا نہ کرو، عقیدت اور محبت نہ پڑھیا کرو، کیونکہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی آپ نے فرمایا دنیا دے کسے خطے تے بہ کے اگر کوئی بندہ میری ذات تے درود پڑھ دے تو آقا فرماندے نے او دا درود میں خود سننا. فرمایا خود سننا بھی ہے، اس نے پہچاننا بھی ہے. اس واسطے اور محبت والے دا سرکار فرمایا خود سننا اس نے پہچاننا. لہذا محبت اور عقیدت نے سارے حضرات پڑھیا کرو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلا آلک وصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلا آلک وصحابک یا نبی اللہ. الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلا آلک وصحابک یا شفیع المذنبین. لگیاں نے آساں سونے دا دربار ویکھاں گے. لگیاں نے آساں سونے دا دربار ویکھاں گے. جنوں جنوں آس ہے نا وہی سرکار دا در ویکھاں گے. او مل کے آکے ذرا لگیاں نے
آسان سونے دا دربار لگیاں نے آسان سونے دا دربار ویکھاں گے صدیاج در تے سونے نے لکھوار ویکھاں گے صدیاج در تے سونے نے لکھوار گوڑیاں تو ہاتھ لا کے ذرا پڑھو صدیاج در تے سونے نے لکھوار امت دے لئی روندا سی جتھے آمینہ دا لال امت دے لئی روندا سی جتھے آمینہ دا لال رب چایا او پہاڑ نالے غار ویکھاں گے رب چایا او پہاڑ نالے غار ویکھاں گے لگیاں نے آسان سونے دا دربار ویکھاں گے صدیاج در تے سونے نے لکھوار ویکھاں گے اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستو بزرگو بھائیو میں تواڈے سامنے جامع ترمذی دی ایک حدیث مبارکہ پڑھنے دی سعادت حاصل کی تھی یہ دعا ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے اور توانو میں نو سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے ہوتے عمل کر کے زندگی گزارنے دی ہمت اور توفیق عنایت فرمائے حضرت سیدنا جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالی عنہما آپ اس حدیث پاک دے راوی نے آپ فرمانے نے سمیعت النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم آپ فرمانے نے میں اینا کنہ نل سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مقدس چو سنے ہیں حضور علیہ السلام نے ارشاد فرمایا یقولو نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا لا تمس النار حضور علیہ السلام نے ارشاد فرمایا لا تمس النار مسلمن رآنی او رآ من رآنی حضور علیہ السلام نے ارشاد فرمایا او مسلمان جن نے منو تکے ہے یا جن نے میرے ویکھن والے نو ویکھے ہے فرمایا جہنم دی اگ انہوں چھو بھی نہیں سکتی ویسے جملہ بڑا وڈا سی تسی پچھا گئے ہوئے
بہت بڑا جملہ ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جن نے منو تکیا ہے مسلمان جن نے میرا کلمہ پڑھیا ہے، فرمایا جن نے منو ویکھیا ہے تو میرا کلمہ پڑھیا ہے. مت اس تو کوئی الٹ مطلب نہ لے لے جی ابو جال نے بھی تو ویکھیا ہی سی نا، ابو لہب بھی ویکھیا سی. سرکار نے لفظ سے فرمایا مسلمان، فرمایا مسلمان. جس بھی مسلمان نے آقا فرمایا منو تکیا یا میرے ویکھن والے نو تکیا. صحابی تے صحابی نو ویکھنے والا کون ہوندا ہے؟ بولیے تابعی. فرمایا جنہیں مینو تکیا یا میرے ویکھنے والے نو ویکھیا، جنہیں مینو ویکھیا یا میرے ویکھن والے نو ویکھیا، یعنی جنہیں مینو ویکھیا وہ بن گیا صحابی، تو جنہیں صحابی نو ویکھیا وہ کون بنیا؟ تابعی. مصطفیٰ کریم علیہ السلام نے ارشاد فرمایا میرا صحابی تے صحابی نو ویکھنے والا تابعی، فرمایا جہنم دی اگ انہوں چھو بھی نہیں سکتی. جہنم دی اگ حضور فرماندے نے اس نو چھو بھی نہیں سکتی. توجہ طلبات شاید کہ تیرے دل میں اتر جائے کھری بات. آج جڑے ممبران تے بہ کے مصطفیٰ کریم علیہ السلام دے صحابہ دے خلاف زبانیں تان استعمال کر دیں. میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا میرے صحابی نو اور صحابی نو ویکھنے والے تابعی نو فرمایا جہنم دی اگ چھو بھی نہیں سکتی. یار جنہ دے جنتی ہون دیاں گواہیاں خود مصطفیٰ دین تے بشارتاں خود مصطفیٰ کریم علیہ السلام دین کہ جنہ دے بارے فرمان انہاں نو آگ چھو ہی نہیں سکتی، تے پھر مینوں کہن دیو نا او کائنات دا ذلیل ترین انسان ہے جڑا ممبر تے بیٹھ کے مصطفیٰ دے صحابہ دے خلاف زبانیں تان استعمال کردا ہے. کیونکہ جنہ دے جنتی ہونے دے اور جنہ دے عظمت اور شان مصطفیٰ کریم علیہ السلام بیان فرمان انہاں دے بارے چ زبانیں تان استعمال کرنے والا بندہ پھر اپنے اپنو مومن کہے، ایسی بات نہیں. حضور سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے. آپ نے فرمایا 1,24,000 کم و بیش انبیاء کرام آئے، فرمایا سب نبیاں تو اچھا اللہ نے درجہ منو عطا فرمایا ہے. تو فرمایا پوری کائنات دے لوگاں دے دلاں تے اللہ نے نظر ماری، تو فرمایا جنہ دے دل سب تو اچھے سننا آقا کریم علیہ السلام نے فرمایا او اچھے دلاں والے انو اللہ نے میرا صحابی بنایا ہے. فرمایا اللہ تعالیٰ نے انہوں نے میرا صحابی بنایا ہے. تو گرامی قدر حضرات مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ جنتی نے. حضور دے صحابہ کی نے؟ ہولی ہولی نہ بولو، محبت نہ بولو. حضور دے صحابی کی نے؟ پھر محبت جنہ جنت جانا ہے بولو حضور دے صحابی کی نے؟ پھر بولیے ذرا حضور دے صحابی کی نے؟ سب صحابہ حضور دے جنتی نے. میرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا اصحابی کن نجوم، فرمایا میرے صحابہ ستاریاں دی مانے دے. فبی ایہم اقتدیتم اہتدیتم او کما قال، فرمایا میرے صحابہ ستاریاں دی مانے دے جدی بھی اقتدا کرو گے ہدایت پا جاؤ گے. اے مصطفیٰ کریم علیہ السلام دا ارشاد گرامی ہے. سنیو تو انو مبارک ہو گئے. نہیں جدو کو بندہ مبارک دے پھر سبحان اللہ نہیں آکھی دی، پھر آکھی دا خیر مبارک. کی آکھی دا؟ بولو ذرا کی آکھی دا؟ میں ان پھر تو انو آکھنا سنیو تو انو مبارک ہوئے. انہیں بھی پوچھو نا مولوی جی کا دیاں مبارکاں دین دے ہو. مبارک کس گل دی؟ کوئی صدیق اکبر دا گستاخ ہے، کوئی فاروق اعظم دا گستاخ ہے، کوئی عثمان غنی دا گستاخ ہے، کوئی مولا مرتضی شیر خدا دا گستاخ ہے، کوئی سیدنا ابو سفیان دا گستاخ ہے، کوئی سیدنا امیر معاویہ دا گستاخ ہے، کوئی مصطفیٰ کریم دے صحابی حضرت بلال حبشی دا گستاخ ہے، کوئی کسے صحابی دا گستاخ ہے. سنیاں تینوں مبارک اس گل دی دے رہے ہیں تو حضور دے کسے صحابی دا گستاخ نہیں، مصطفیٰ دے سارے صحابہ نالی پیار کر کے زندگی بسر کر رہے ہیں. اللہ اکبر. حق چاہیے.
حضور سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے سب صحابہ نال پیار کرنے والا ہیں، اور یہی دعا کرنی چاہیے یا اللہ تیرا شکر ہے سانو وہ مذہب تے مسلک عطا کیتا ہی جدے وچ بغض کسے دا نہیں، سارے نال محبت کرنے دا سلیقہ اور طریقہ دسیا جاتا ہے۔ الحمدللہ میرے اللہ حضرت بریلی دے تاجدار انج نہیں، محبت نہ بولیے ذرا سارے سبحان اللہ۔ آپ نے بڑی مزے دی بات ارشاد فرمائی، آپ فرماندے نے کوئی صحابہ دا گستاخ ہے، کوئی اہل بیت دا گستاخ ہے، فرماندے نے لیکن سنیو تو انو مبارک ہوئے، فرماندے نے اسی سنیو ہاں، ساڑھے ایک ہاتھ دے اندر اہل بیت رسول دا دامن ہے، ایک ہاتھ دے اندر مصطفیٰ دے صحاب دا دامن ہے۔ یہ سبحان اللہ پیار نہ بولو تے گل کریے اگلی۔ اعلیٰ حضرت مجدد دین و ملت، کشتہ عشق رسالت، فنا فی الرسول، گدائے اولاد بطول، سید المناظرین، سید المتکلمین، مولانا امام الشاہ احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ کی تعالیٰ لے، آپ فرماندے نے اہل سنت کا ہے بیڑا وار اصحاب حضور، اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور، اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور، نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ کی، نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ کی۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم، آقا کریم علیہ السلام دے غلاموں، میرے کریم نبی علیہ السلام دے آپ نے ارشاد فرمایا اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنت اللہ علی شرکم او کما قال، تیرے تے میرے لجپال مدنی کریم نے ارشاد فرمایا جدو تسی ایسے لوگاں نو بیکھو جڑے میرے صحابہ تے تبرہ کر دے ہون، جڑے میرے صحابہ تے لعنتاں بھیج دے ہون، فرمایا جدو ایسے بندیاں نو بیکھو تے بے کے آکھیا کی کرو تھوڑے شر اتے اللہ دی لعنت ہوئے، تہاڈے شر تے اللہ دی لعنت ہوئے۔ یہ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم نا ارشاد گرامی ہے۔ گرامی قدر حضرات، ہم میرے نبی دے سب صحابہ عظمت والے، سب صحابہ شان والے، میں نہیں کہیں دا جنہ دیا شانہ دیا گوائیاں، خود احکم الحاکمین اللہ جل وعلا نے قرآن چ دیتیاں ہونا، آدھرا قرآن دا مطالعہ کر، اللہ کریم نے فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ قرآن سن کے جڑا بندہ ہجے چپ بیٹھا ہے، پتہ نہیں کیوں بیٹھا ہے، میں تے ذوق کی قرآن تے حدیث دا پانا چاہنا وا، اللہ دا قرآن سن کے ہاتھ چک کے ایک بولو محبت آکھو سبحان اللہ۔ اور مصطفیٰ دے غلامہ دیا شانہ خود احکم الحاکمین نے اپنی کتاب وچ درج فرمایا، اللہ فرمایا والذی بالصدق وصدق به أولئك هم المتقون۔
میرے یاراں دیاں شاناں انج بیان کیتیاں نے اللہ کریم نے ارشاد فرمایا کائنات لیو اے میرے نبی دے غلام نے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ مصطفیٰ دے غلامہ دیاں شانہ نے اے حضور علیہ السلام دے یاراں دیاں شانہ اللہ نے قرآن اچھ نقل فرمایا حضور دے اینا یاراں دی پاک جماعت وچوں آج ایک مصطفیٰ دے سونے تے پیارے غلام دا ذکر میں کرنا چاہنا وا حضور دا کیڑا غلام آدھرا توجہ دے نال سماعت کری کدو تیرے تے میرے لجپال مدنی کریم علیہ السلام نے مکہ پاک دی اندر جدو اظہار نبوت فرمایا جدو لوگ آ کے حضور دی بارگاہ وچ کلمہ پڑھن لگ پے تے یمن دے وچوں ایک بندہ چلیا جیدہ نام طفیل بن عمر دوسی ہے انہیں مصطفیٰ دی بارگاہ دے اندر آ کے کلمہ پڑھیا عرض کر دینے سونیا کہ اجازت ہوئے کہ میں اپنے یمن وچ جا کے سرکار میں دین دی تبلیغ کرا میرے کریم نبی نے جدو اپنے غلام دا جملہ سنی ہے میری سرکار نے فرمایا ٹھیک ہے میرے غلام طفیل بن عمر جا کے اپنے علاقے وچ تبلیغ کر ہن سنو گے تے لطف آئے گا کیونکہ واقعی ایسا جڑا میں خود زندگی چ پہلی مرتبہ پڑھیا توجہ حضرت طفیل بن عمر دوسی رضی اللہ تعالی عنہ آقا کریم علیہ السلام دی بارگاہ وچوں اجازت لے کے جدوں اجازت لے کے اپنے علاقے یمن وچ گئے تے آپ دا قبیلہ سی دوست اور ایک روایت دے پیش نظر حضرت طفیل بن عمر دوسی رضی اللہ تعالی عنہ انہاں دے قبیلیاں دی تعداد 70 یا 80 سی 70-80 قبیلے اے جدوں اپنے قبیلے وچ گئے انہاں جا کے مصطفیٰ کریم دا جدوں دین لوگاں تک پہنچانا شروع کیتا ہے لوگ کلمہ پڑھ پڑھ کے سرکار دے غلام بنن لگ پے جدوں سرکار دے دین وچ آن لگ پے انہاں دے اندر بے شمار لوگ کلمہ پڑھ پڑھ کے سرکار دے غلام بن گئے میرے کریم نبی علیہ السلام مکہ پاک وچ وقت گزاریا پھر اللہ دا حکم ہو گیا سونے آج مکے نو الوداع کہہ کے سونے مدینے تشریف لے جاؤ تیرے تے میرے آقا مکے تو ہجرت فرما کے مدینہ شریف تشریف لے گئے وقت گزردا رہا پہلی ہجری بھی گزر گئی دوسری بھی گزر گئی تیسری ہجری بھی گزر گئی چوتھی ہجری بھی گزری پنجویں ہجری بھی گزری چھویں ہجری گزری ستویں ہجری دے آغاز دے اندر اے مصطفیٰ دے غلام جڑے یمن وچ رہندے سن انہاں دی تعداد تقریباً جدو 400 ہوئی ہے جدو 400 دی تعداد دے اندر حضور دے غلام بن گئے سارے چل دیا ہویا حضرت طفیل بن عمر دوسی دے کول آئے آکے اندر اے مصطفیٰ دے غلامہ سب تو پہلا بندہ یمن وچ تو ہے جنہیں حضور دا کلمہ پڑھیا ہے کہ تو آکے سانو دین دی تعلیم دیتی ہے تیرے ہاتھ تے اسی کلمہ پڑھ دے رہے ہاں ساڈا دل کردہ ہے اے یمن وچ رہ کے ساڈا دل نہیں لگدا اسی چاہنے ہاں جس نبی دا اسی کلمہ پڑھیا ہے سانو لے چل اسی اس نبی دے کول جا کے زندگی بسر کرنا چاہنا سانو لے چل اسی مصطفیٰ دی بارگاہ وچ جانا چاہنے ہاں حضور دے قدمہ وچ جا کے اپنی زندگی بسر کرنا چاہنے ہاں سیدنا طفیل بن عمر دوسی نے جدوں او 400 سے مصطفیٰ دے غلامہ دے جملے سنے آنے یارو تمنا تے میری بھی بڑی سی پر میں آندہ سجے میں ٹر گیا انہاں دا کی بنے گا تو ساتھ میرے دل دی گل کیتی ہے آؤ پھر چلیے آنے جی دسو سرکار کتھے نے فرمایا میرے نبی تے مدینہ طیبہ تشریف لے گئے آؤ سارے مدینے چلیے کی فرمایا ویسے ناراض نہ ہویا جو ہو بھی جاؤ تو ٹینشن کوئی نہیں
میں کوئی کنجوسی کی تقریر کرنے تو تسی نعرہ مارنے کے بخل کیوں کر دے نعرہ مارو انج پتہ لگے سرکار دے غلام بہ کے ذکر مصطفیٰ تے ذکر صحابہ سن دے پہ ہاتھ چوک کے بلند ذکر کرو نا پتہ لگے سرکار دے غلام بیٹھے کوئی 2 نمبر تھوڑا بیٹھے ہیں 1 نمبر پیور سنی بہ کے ذکر کرے تھے انج چہرہ مرجایا ہویا ہاتھ چوک کے بول دے کوئی سبحان اللہ حضرت طفیل بن مردوسی کہہ دینے آؤ مدینے چلیے آؤ بولو آؤ جنہ جنہ جانا ذرا بولو آؤ فرمایا آؤ مدینے چلیے جو تھوڑا ذوق ہوئے تینج کر لینے ہو یقیناً کہندے انہوں نے شہر مدینے چلیے شہر مدینے چلیے چلیے شہر مدینے چلیے کیوں چلیے انرے بجائے وے اوتھے رحمت ٹھاٹھا مار دیاں شہر مدینے چلیے چلیے شہر مدینے چلیے اوتھے رحمت ٹھاٹھا مار دیاں یا اللہ جڑا ہاتھ چوکے پڑے ایسے سال مدینے جائے تے روزے کول کھلو کے اوتھے بھی پڑے شہر مدینے چلیے چلیے شہر مدینے چلیے اوتھے رحمت ٹھاٹھا مار دیاں عرش تو شانہ اچیاں اچیاں عرش تو شانہ اچیاں میرے مدنی دے دربار دیاں حضرت سیدنا طفیل بن مردوسی کہنے نے آؤ پر سارے مدینے چلیے 400 بندیاں دا قافلہ 400 سرکار دے غلامہ دا قافلہ یمن وچوں ٹریا یمن وچوں 400 سرکار دے غلامہ دا قافلہ چلیا سفر کر دیاں جدو سرکار دے غلام مدینہ طیبہ آئے مدینہ طیبہ پہنچے نے رات دا ٹیم جڑے ویلے مدینے میں چاہے سارے آیا کہ مسجد نبی کی ڈیرہ لایا مسجد نبی شریف کی ڈیرہ لایا تہجد دا جڑے ویلے ویلا آیا مدینے دے وچ جڑے سرکار دے غلام سن مسجد چاہے جدو ویکھیا اینے بندے کتھوں آئے ہو اسی یمن وچوں آئے سرکار دے غلام کلمہ پڑھے اسی یمن وچوں آئے ہاں دسو سرکار کتھے نے دسو سرکار کتھے نے صحابہ نے فرمایا مصطفیٰ دے غلاموں آقا کریم علیہ السلام تے یہودیاں نو غرق کرن گئے نے یہودیاں دا خاتمہ کرنے واسطے گئے ہوئے نے جڑے مرد سن انہاں کیا دسو جگہ دا نا دسو کیڑی جگہ تے سرکار گئے نے انہاں کیا مصطفیٰ کریم علیہ السلام خیبر گئے ہوئے نے سرکار خیبر دے مقام تے گئے ہوئے نے طفیل بن مردوسی نو سرکار دے غلام کہندے اے طفیل پتہ نہیں کدوں سرکار آن کدوں ملاقات ہوئے گی پھر تھوڑا کی پروگرام ہے انہاں کیا ان کر ساڑھے تو ایتھے رہ کے انتظار نہیں ہوندا کہنے نے کریے کی آنے نے کرنا کیے چلو ساڑھے کمانڈر بنو اگی اگے لگو جتھے مصطفیٰ گئے نے اسی بھی سرکار دے پیچھے ہی خیبر چلے جانے سرکار دے ایک غلام چل دیاں جدو خیبر وال آئے نے ایلہ دے اندر اس قافلے دے اندر 400 بندیاں دے اندر حضور دا ایک غلام ہے حضور دا ایک غلام ہے جدے نا تو دنیا واقف ہی نہیں جدے نا تو دنیا واقف ہی نہیں جنہوں او دے اصل نا دا پتہ ہی نہیں کہ اے دا نا کی ہے کسے نو اصل نا دا اتنا پتہ ہی نہیں سارے او دی کنیت تو جان دینے
نہ تو کوئی بندہ نہ واقف ہی نہیں. اور علماء نے لکھیا طبقات ابن سعد دے اندر، اسد الغابہ دے اندر اور الاصابہ دے اندر ابن حجر اسقلانی رحمت اللہ کی تعالی نے لکھیا. تاریخ مدینہ دمشق دے اندر امام ابن عساکر نے لکھیا. دیگر مؤرخین اور محدثین نے لکھیا. فرمانے نے سب تو زیادہ جس بندے دے نا دا پتہ ہی نہیں وہ اے سرکار دا غلام ہے. ہن سوچو گے وہ غلام کون ہے؟ جدے نا تو دنیا واقف نہیں، جدی کنیت تو سارا جگ جاندا ہے. نہیں بلکہ اے او سرکار دا غلام ہے جڑے کنیت دی وجہ تو جنہاں زمین والے بھی جان دے نے، آسمان والے بھی جان دے نے. اے حضور دا کیڑا غلام ہے جنہاں دی کنیت حضرت ابو ہریرہ ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے اے بھی یمن وچوں چلے قبیلہ دوستوں حضرت طفیل بن عمر دوسی دے نال چل دیاں ہویاں سفر کر دیاں جدو آئے مدینے تو ٹرے پھر خیبر وال. انہاں دا ایک غلام نال سی. حضرت ابو ہریرہ فرماندے نے میں چلدا پیا، میرا او غلام ساڑھے قافلے وچوں بچھڑ گیا. میں بڑی تلاش کی تھی پر مینوں نہ ملیا. کہندے نے جدوں اسی خیبر پہنچے ہاں حضور دی بارگاہ جدوں حاضری دیتی، آقا کریم دا جدوں ودھا دا اساں مکھڑا تکیا ہے. جدو مصطفیٰ کریم علیہ السلام دے چہرے دیاں رانائیاں ویکھیاں، جدو زلفاں دے کنڈل اساں ویکھے نے، جدو مازاغ دا کجلا اساں ویکھے، جدو ید اللہ دے گورے گورے ہاتھ ویکھے، علم نشرہ دا سینہ ویکھے، جدو مصطفیٰ کریم دی بارگاہ وچ پہنچیاں. کہندے نے میرے ذہن وچ پریشانی سی کہ میرا غلام راہ وچ گم ہو گیا ہے. کہندے نے جدو حضور دے جا کے ہاتھ تے ہاتھ رکھ کے اساں بیعت کیتی ہے کہ میرے نبی نے میرا ہاتھ پھڑ کے میرے والو ویکھ کے فرمایا فکر نہ کر غلام دی پریشانی نہ لے، او ویکھ تیرا غلام بھی آ گیا ہی، او ویکھ تیرا غلام بھی آ گیا. فرماندے نے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر بیٹھ کے اساں آقا کریم علیہ السلام دے ہاتھ رکھ کے بیعت کیتی. آقا کریم علیہ السلام نے جدو خیبر نو فتح کیتا واپس مدینے آئے. فرماندے نے میں نکا جیسا جدو میرا باپ وصال کر گیا، میری صرف ایک ماں سی تے میں یمن وچ رہندیاں ہویاں اپنی ماں نو کہنا کرنا اماں میں سرکار دا غلام بن گیا، تو بھی غلامہ بن جا. تے ماں نے کہنا چل تو اپنا کام کر، مینوں اس گل دے بارے چ نہ آکھیا کر. حضرت ابو ہریرہ فرماندے نے وقت گزردا رہیا چونکہ ماں بوڑھی سی، میں یمن کلیاں چھڈ کے آ نہیں سکدا. اگرچہ میری ماں کافرہ ہی سی پر میں اپنی کافرہ ماں نو بھی یمن چوں نال مدینے لے آیا. فرماندے نے مدینہ پاک وچ لے آیا. البدایہ دے اندر ابو الفدا اماد الدین ابن کثیر بیلیاں دا امام انہوں نے اس روایت نو کوڈ کیتا. طبقات ابن سعد دیگر محدثین اور مؤرخین نے بھی اس روایت نو لکھیا. کہندے نے جدو مدینہ پاک وچ آئے کہ میں ہر روز سرکار کو لانا کرنا، جدو سرکار کو ہو کے گھر جانا تے ماں کو بہ کے آکھنا اماں جی زندگی دا پتہ نہیں جے کلمہ پڑھ لو. روزانہ کہنا، ماں نے آکھنا چل تو اپنا کام کر، مینوں نہ آکھیا کر. کہندے نے روزانہ کہندا رہیا، میری ماں مینوں یہی جواب دیندی رہی. ایک دن میں قریب بہ کے میں کہ اماں زندگی دا پتہ کوئی نہیں تو روزانہ مینوں ایک کوئی جواب دینی ہے، تو اپنا کام کر، تو اپنا کام کر. تے اماں تو کلمہ پڑھ دی کیوں نہیں؟ فرماندے نے جدوں میں ماں نوں تھوڑا جا کٹ کے کیا نا تے میری ماں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان دے خلاف ایک دو جملے بول دیتے، سرکار دے بارے کوئی غلط جملہ بولے. فرماندے نے میں جلدی نہ اٹھیا، میں کیا اج تو بعد میں گھر آنا ہی نہیں، آ چلے ہوں. فرماندے نے میں اٹھ کے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چاہ گیا. جدو آ کے بیٹھا تے میریاں اکھاں چ آنسو سن.
میں بیٹھ کے رون لگ پیا. میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے غلام کی گل ہے کیوں روندا پیا ہے؟ عرض کر دینے سرکار میری اکو صرف ماں ہے، باپ دنیا تے کوئی نہیں، کلی میری ماں ہی ہے. سرکار او بھی کافرہ ہے. سرکار آج گھر وچ بیٹھے ہو میں تھوڑا ذکر کیتا ہے کہ میری ماں نے تھوڑے بارے غلط جملہ بولیا ہے. میرے نبی نے فرمایا میرے غلام ابو ہریرہ دس پھر آج چاندہ کی ہے. اے ابو ہریرہ دس آج چاندہ کی ہے. سیدنا ابو ہریرہ عرض کر دینے سونے اج پالا اور میں کی چانا ہے. آقا دعا کرو جی میں تھوڑا غلام میری ماں بھی تھوڑی غلامہ بن جائے. سرکار جی میں تھوڑا غلام میری والدہ بھی تھوڑی غلامہ بن جائے. ابو ہریرہ کہنے نے بس اتنا جملہ نبی پاک نے میری زبانی جو سنیا ہے. میرے نبی نے انج ہاتھ بلند کیتے، ہاتھ بلند کر کے عرض کی دی یا اللہ اے میری مالک ابو ہریرہ دی مانو ہدایت عطا فرما دے. فرماندے نے جدو حضور نے انج ہاتھ اٹھا کے یا اللہ ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا فرما، میرے نبی نے اینا جملہ کہہ کے ہاتھ انج کیتے ابو ہریرہ نے دوڑ لا دی. ہائے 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 واہ صدقے جاواں مصطفیٰ دے غلاماں دے جذبے تو اور انہاں دی عقیدت تے محبت. ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دوڑ لائی، مسجد چو بننے نکلے گلی چ دوڑ دے جانے. صحابی نے کیا نے ابو ہریرہ آج تک تینوں نہیں ویکھیا ایڈی تیزی نہ مدینے دیاں گلیاں وچ نس دیاں کھلو یار. کہنے پراں ہو جاؤ. نس دے جاندے نے ایک گلی دوسری گلی تیسری گلی چوتھی گلی دوڑ دے جانے. ایک صحابی نے بات تو نپیا آندے نے یارا کھلو تے صحیح دس کی گل ہے کوئی پریشانی علی گل ہے تے سانو دس یارا دس گل کی ہے کیوں نسدا جا رہے ہیں؟ ابو ہریرہ فرمایا یارو کوئی پریشانی علی گل نہیں، میں سرکار نو جا کے عرض کیتا سی سرکار میری ماں دی ہدایت واسطے دعا کرو تے آقا نے میری ماں دی ہدایت واسطے دعا کر چھڑی ہے. صحابی کے نے آقا دعا کر دیتی کہ تو کہندے تو نسدا جا رہے ہیں. سن صحابی دا جذبہ دی عقیدت ایمان. ابو ہریرہ فرمایا او میرے پیر بھائیا میں نسدا اس واسطے ہاں کہ آقا نے دعا کیتی ہے. میں نسدا تاں جانا وا میں دیکھنا چاہنا وا گھر وچ پہلے میں پہنچنا وا یا میرے نبی دی دعا پہلے پہنچ جاندی. میں ویکھنا یا رسول میں ویکھنا چاہنا میں ویکھنا چاہنا اینو صحابی آندے نہیں. میرے آقا نے میری ماں دی ہدایت آستے دعا کی تھی میں نسدا جانا ویکھاں گھر میں ہے پہلے جانا وا یا میرے آقا دی دعا پہلے جاندی. ابو ہریرہ دوڑ دے گئے دروازے تے دیتی دستک. ابو ہریرہ فرماندے جدوں میں بوئے تے پہنچیا وا میں ویکھیا گلی وچ جڑی نالی سی اس نالی وچوں تازہ پانی چلدا پیا. ہائے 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 پانی چلدا پیا تازہ. دروازے تے میں دستک دیتی تھوڑی دیر تو بعد پھر دستک دیتی. کہندے نے میں سمجھیا جڑا نالی وچوں پانی آ رہا ہے فرماندے نے میں سمجھ گیا میری والدہ غسل پیاں کر دیاں. حدیث پاک دے الفاظ نے فرماندے نے جدو پھر میں دستک دیتی میری والدہ دروازہ کھولیا. جدو میری نظر والدہ دے چہرے تے پئی والدہ دی نظر جدو میرے چہرے تے پئی ابو ہریرہ فرماندے نے لوگو جدو میری نظر ماں دے چہرے تے پئی ہے ماں دی نظر جدو میرے چہرے تے پئی کہ ماں مینوں ویندیاں ساراں دی لا الہ جیو جیو محبت میں بولو لا الہ
حق لا الہ الا اللہ، بولو لا الہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اینی تساں روایت سنی پر ایدہ اگلا حصہ بھی کچھ ہے۔ اگلا حصہ کی فرماندے نے جدوں میں ماں نوں کلمہ پڑھدا ویکھیا میں اوتھوں ہی پیچھے دوڑ لا دیتی۔ جدوں میں واپس دوڑ لائی ہے صحابی مینوں پھر رستے چ ملیا، انہاں کہا پہلا ادھر نسدا جاندا سے ہن ادھر نسدا جا رہے ہیں، وجہ کی ہے؟ آندے نے پہلا ویکھنا چاہندا سا گھر وچ میں پہلے جانا وا یا میرے نبی دی دعا پہلے جاندی ہے، پھر کی بنے؟ آندے نے دسنا اے چاہنا گھر وچ میں پچھوں پہنچیا وا میرے نبی دی دعا پہلے کم کر گئی ہے کہ ہن کدھر نسدا جا رہے ہیں؟ آندے نے ہن میں مصطفیٰ ول نسدا جا رہے ہیں، جا کے دساں سونیا جڑی دعا کیتی ساجے اللہ نے میرے حق وچ دعا نو قبول فرما لیا۔ اے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے مصطفیٰ کریم علیہ السلام دے در تے پہنچیا، والدہ بھی میرے مصطفیٰ دی غلامہ بن گئی۔ سبحان اللہ، جو نہیں محبت نہ بولیے ذرا سبحان اللہ۔ اور یہ ایک اور دلچسپ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے تھوڑی اس روایت نو بڑی وضاحت نہ بیان کیتا، اور جامع ترمذی دے اندر امام ترمذی رحمت اللہ علیہ نے تھوڑے جے کم الفاظ دے نال اس نو بیان کیتا۔ اس تو علاوہ دیگر کتب احادیث اور تواریخ روایت موجود ہے۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن نبی پاک علیہ السلام نے مینوں فرمایا ابو ہریرہ کول کچھ کھان واسطے کوئی شے آئی، کوئی شے آئی کھان واسطے؟ میں عرض کیتی جی حضور ہے۔ فرمایا کی ہے؟ میں کہا حضور کھجوراں ہیں میرے کو۔ ابو ہریرہ کھجوراں نہیں جی حضور کتے نہیں؟ میں کہا حضور اے آ میری جیب وچ۔ فرمایا کڈ باہر۔ فرماندے نے میں کھجوراں کڈیاں۔ حضور نے فرمایا گن کنیاں نے؟ گن کنیاں نے؟ فرماندے نے میں کھجوراں 1 2 3 4 5 6 10 15 20 21۔ میں عرض کی تھی سونے ہیں 21 کھجوراں جی۔ آپ نے فرمایا اچھا۔ میرے کریم آقا نے کی کیتا؟ انج رکھیا انہاں کھجوراں تے ہاتھ رکھ کے تے میرے کریم آقا علیہ السلام نے دعا کی تھی، دعا کی تھی آقا علیہ السلام انہاں دے تے دعا کر کے نا نبی پاک علیہ السلام نے فرمایا ابو ہریرہ جی آقا کھا لے۔ بندے نے میں کھانی چاہیے۔ آپ نے فرمایا ادعو لی فلانن، جا او میرے فلانے غلام نو بھی بلا کے لیا۔ لطف آئے ادعو لی فلانن، فرمایا جا فلانے نو بلا کے۔ محدثین نے جنہاں شرح کی تھی نا شارحین نے لکھیا، فرمایا جدو سرکار نے انج ہاتھ رکھیا تے برکت دی دعا کی تھی نا کہ میرے نبی نے فرمایا جا میرے یار صدیق اکبر نو بھی بلا کے لیا۔ ادعو لی فلانن، جا میرے یار ابو بکر صدیق نو بلا کے لیا۔ فرماندے نے میں جا کے صدیق اکبر نو بلا لیا۔ پھر حضور نے فرمایا جا میرے یار عمر بن خطاب نو بلا لیا۔ ادعو لی فلانن، ادعو لی فلانن و فلانن و فلانا، فرمایا جا فلانے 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 میرے غلام نو بلا لیا۔ فرماندے نے سرکار دے غلام آندے رہے آندے رہے آندے رہے کھاندے رہے کھاندے رہے حتیٰ کہ سارے رج گئے۔ کھجوراں کنیاں نے؟ بولیے بولیے کھجوراں کنیاں؟ 21 من نہیں صرف 21 کھجوراں۔ فرماندے نے سرکار بھی کھا دیاں، میں بھی کھا دیاں، صدیق اکبر بھی کھا دیاں، فاروق اعظم حضرت عثمان غنی مولا علی حضرت بلال طلحہ زبیر ساریاں نے کھجوراں کھا دیاں۔ توجہ، فرماندے نے جدو سب غلاماں نے کھا لیاں کہ میرے کریم نبی نے کی فرمایا؟ فرمایا ابو ہریرہ اے کھجوراں چک لے کہ ایک تھیلے وچ پا لے، تینوں جدوں بھوک لگے ہاتھ تھیلے وچ پا کے ایک کھجوراں کڈ کے کھا لیا کر، کدی ویکھی نا جدو تینوں بھوک لگے نا اے تھیلے چ ہاتھ پائیں تے کھجوراں کڈ کے کھا لیں تے ویکھی نا اے تھیلا تہاڈے ول بھی آ رہا ہے، اے دے وچ صرف انج ہاتھ جانا چاہیے، انج وچوں انج کر کے نہیں جانا چاہیے،
انج ہے صرف ایک ایک تانوں آکھیا لال جا رنگ دا ایک نوٹ دے دیا کرو اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے آمین تو کیا دے ہو حضرت ابو ہریرہ فرمانے نے نبی کریم علیہ السلام نے فرمایا ابو ہریرہ جدو تینوں بھوک لگے کھجوراں دے تھیلے چ ہاتھ پا کے کھجوراں کڈ لیا کریں تے کھا لیں پر وچ دھیان مار کے ویکھی نہ کنیاں نے ابو ہریرہ کہندے نے میں کھاندا رہیا کڈدا رہیا کھاندا رہیا کڈدا رہیا کھاندا رہیا صحابہ نو پتہ لگیا ابو ہریرہ کول برکت والیاں کھجوراں نے توجہ ابو ہریرہ کہندے نے صحابہ نو پتہ لگا میرے کول او کھجوراں موجود نے جدے تے سرکار نے برکت دی دعا کی تھی صحابہ آ گئے آندے نے ابو ہریرہ اساں سنیا تیرے کول کھجوراں میں کہا ہاں کتھے نہیں ابو ہریرہ فرماندے نے جدوں سرکار نے فرمایا تھیلے وچ پا لے انہاں فرماندے نے میں ایک تھیلا سوایا تے او دے دوواں سائیڈاں تے بنیاں تنیاں تے تنیاں بن کے نا تے میں اس تھیلے نو اپنے موڑیاں دے پیچھے پا لیا اج میں سکول دے کچی پکی والے او نہیں بستا ساڈے دور وچ ہوندے سن اج کل تے خیر بیگ آ گئے نا ساڈے دور جدوں ماواں او دو انج رسیاں پا کے نا جی تاکے تے او انج کر کے کس دینے تے بعد وچ انج کر کے منہ پھڑ کے کھول لینا تے بعد جدوں چیز وچ پا لینی پھر رسیاں نو کھچنا تے اوتوں منہ بند ہو جانا تے انہاں نو اے انج پیچھے موڑے تے بازواں تے پا کے کنڈ تے پیچھے بن کے تے لئی پھرنا ابو ہریرہ فرماندے نے او تھیلا سوا کے نا میں کھجوراں پائیاں وچ تے موڑے تے پیچھے پا لیا ابو ہریرہ پھر فرماندے نے صحابہ نو پتہ لگا اے دے کول برکت والیاں کھجوراں نے کھجوراں کنیاں سن سارے بولیا جڑا ایمان تازہ آئے گا تیرا سن کے گا فرماندے نے کھجوراں سن 21 میں کھاندا رہیا فرماندے نے ایک دن بیٹھا سن ایک منگتا آ گیا آندا کچھ دے دے فرماندے نے میں تھیلا موڑے تو لایا ہاتھ وچ پایا میں کھجوراں اونوں بھی دے دتیاں ابو ہریرہ پھر فرماندے نے منگن والے منگدے رہے میں کھجوراں دیندا رہیا صحابہ آندے رہے میں کھجوراں ونڈدا رہیا ابو ہریرہ کنی کو دیر تک 21 کھجوراں کھادیاں جائے حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک علیہ السلام دے بظاہر دور پاک میں کھجوراں کھاندا رہیا ونڈدا بھی رہیا صدیق اکبر دا دور خلافت آیا 2.5 سال تک میں 21 کھجوراں کھاندا بھی رہیا ونڈدا بھی رہیا کم و بیش 10 سال دا عرصہ سیدنا فاروق اعظم دا دور خلافت میں کھجوراں کڈدا رہیا کھاندا رہیا ونڈدا رہیا بعد دے اندر سیدنا عثمان غنی دا دور خلافت آیا فرماندے نے کھجوراں ونڈدا رہیا کھاندا رہیا ونڈدا رہیا اے ابو ہریرہ کنے کو سال فرماندے نے مصطفیٰ کریم دے وصال با کمال تو بعد 26 سال تک 26 ایئر فرماندے نے 26 سال تک میں کھجوراں کڈدا رہیا کھاندا رہیا ونڈدا رہیا کڈدا رہیا کھاندا رہیا ونڈدا رہیا اے ابو ہریرہ دس کنیاں کو کھادیاں کہ کنیاں کو ونڈیاں نے شارحین نے ساری روایت دی اے ونڈ کر کے جڑے جملے لکھے کہندے نے ابو ہریرہ فرماندے نے لوگو 320 من کھجوراں میں کھادیاں بھی لوکاں وچ ونڈ بھی چھڑیاں نے اللہ یا رسول حق سے فرماندے نے 320 من کھجوراں ہے کہ نہیں سن بولیے پھر بولیے ذرا 21 کھجوراں فرماندے نے سرکار علیہ السلام دے وصال با کمال تو بعد 26 سال تک میں کھجوراں کھاندا رہیا ونڈدا رہیا جے کوئی منگن والا آ جائے میں انہوں بھی کڈ کے دے دینیاں ابو ہریرہ پھر ایک کنی کو دیر تک پھر چلدا رہیا تھیلا فرماندے نے جدو حضرت عثمان غنی شہید ہوئے نے مدینے وچ بلوائی آ گیا مدینے دی گلیاں وچ بڑا پی گیا رش کہندے نے جدو حضرت عثمان غنی شہید ہوئے نا تے مدینے دی گلیاں وچ کوہرام مچ گیا کوئی بندے ادھر جا رہے ہیں کوئی فرماندے نے میں بھی اس گلی چ موجود سا جدو حضرت عثمان غنی نے شہید کیتا میں بھی آ گیا فرمایا جدو آیا نا تے بندیاں دے وچ جدو میرا وجود نال لگیا نا تے تکے جدو بجے فرماندے نے اس ٹائم اودیاں تنیاں ٹوٹ گئیاں تے زمین تے او ڈگ پیا تے مینوں نہیں لبیا
فرماندے نے لوکاں نو اس دن ایک غم لگا سی مینوں دو غم لگے سن ابو ہریرہ لوکاں نو کیڑا ایک غم سی تے تینوں کیڑے دو سن فرماندے نے لوکاں نو تے صرف حضرت عثمان دا غم سی نا تے مینوں او برکت والیاں کھجوراں دا غم لگا سی جڑا میرے کولوں گواچ گئیاں سن سبحان اللہ پیار نہ فرماؤ تے گل باقی انشاءاللہ پھر صحیح ٹائم ہو گیا اللہ پاک دی بارگاہ چ دعا ہے اللہ کریم مصطفیٰ کریم علیہ پھر انشاءاللہ کو جمعہ رکھاں گے 5-7 جمعہ اج مکنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر پاک اللہ دی پاک بارگاہ چ دعا اللہ میری تہاڈی سب دی حاضری قبول و منظور فرمائے